دیس میرے دا ایہہ وے دکھ، ایتھوں جاندی پئی نہیں بھکھ۔ دیس میرے دیاں خوشیاں رُسیاں، روندے پئے نیں سارے رکھ۔ جنہاں ایہنوں لٹ کے کھادا، جنہاں ایہنوں لٹ کے کھادا، ربا اوہناں نوں چھیتی چک۔ جاندا سب کجھ سوہنا رب جی، اور جو کردے نیں بندے سب جی۔ انج دا کدے وی حال نہیں ہویا، غریب دا ہویا حال جو اب جی۔ تے پانی وچ مدھانی پاؤ، اپنی بجلی آپ بناؤ، کوئی نہیں پچھن گچھن والا۔ مچ گئی اے ہن ہالا لالا، اوئے سارے لا لو منہ نوں تالا۔ زندگی دے ہن دن ٹپاؤ، پانی وچ مدھانی پاؤ۔ کی کردے نیں حکمران، ہن ایہہ سارے ہوش وچ آن۔ ویہلے نیں ہن سارے جوان، ایہناں نوں کسے کم تے لاؤ، پانی وچ مدھانی پاؤ۔ السلام علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں میڈیا ٹاپ اور میں ہوں اورنگزیب بیگ۔ ہمیشہ کی طرح اپنی ایک نئی ویڈیو کے ساتھ آپ کی خدمت میں حاضر ہوں۔ آج میرے ساتھ موجود ہیں تحصیل پسرور اور ضلع سیالکوٹ کی ایک نامور ہستی، پنجابی شاعر جناب جاوید کنول موسیٰ پوری صاحب۔ ان سے ہم نے ٹائم لیا ہے اور بات کرتے ہیں ان سے کہ وہ کس قسم کی موٹیویشنل شاعری کرتے ہیں، کیا وہ غریبوں کے حق میں بھی کوئی شاعری کرتے ہیں یا کیا ان کا جو ہے نا وہ شاعری میں پسندیدہ کلام ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، شکریہ جناب، مہربانی تے بہت بہت شکریہ، سانوں یاد رکھیا جے، ساڈے کول آئے او، سانوں وقت کڈھیا اے تساں۔ ساڈے کول خوشیاں نیں، چہرے تے وی رونقاں نیں تہانوں ویکھ کے۔ اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے۔ جاوید صاحب، بہت شکریہ۔ اچھا، ایہہ دسو کہ چھوٹا جیہا ایہہ مینوں دسو کہ تسی شاعری کدوں توں کر رہے او؟ میں 1990 توں شاعری کرنا۔ پہلاں میں اردو شاعری کرنا ساں۔ اردو شاعری دے حوالے نال اوہ فیر کافی سارے کلام لکھے سن، جیہڑے نیں نعتاں لکھی سن، فیر میں غزلاں لکھیاں، فیر شعر لکھے۔ بعد دے وچ مینوں تھوڑا جیہا، ایتھے جدوں پنجابی دے حوالے نال سکھاں نال کوئی تھوڑی جیہی ملاقات ہوئی، اوہناں میرے کول کلام اک لہایا۔ اوہدی وجہ توں فیر مینوں جدوں ریسرچ کیتی تے مینوں پتہ لگا کہ پنجابی زبان برکتاں والی زبان اے، اللہ تعالیٰ نوں پسند اے۔ تے فیر میں پنجابی والی سائیڈ تے زیادہ ماں بولی والے آں۔ بڑی اچھی گل اے۔ ماں بولی جس طرح کہ پاکستان چوں تے ختم ہوندی جا رہی اے یا ایہنوں ختم کیتا جا رہیا اے، لیکن انڈیا تے پنجاب چ ہلے وی جوان اے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ تہاڈا جیہڑا کوئی، کس کس قسم دا، تسی کس کس موضوع تے کلام لکھیا؟ اسلامی ہو گیا یا کوئی مزاحیہ ہو گیا، کیہڑے کیہڑے ٹاپک نیں؟ میں سر ہر قسم دا لکھنا۔ جس طرح میں لکھیا کہ تاجدار ختم نبوت دا اسی پرچار کرنے آں، آقا سانوں پیار کردے نیں، اسی وی پیار کرنے آں۔ محبت دا تے چاہت دا کھلا اظہار کرنے آں، سجا کے محفل بیٹھے ہاں، ذکر سرکار کرنے آں۔ آقا سانوں پیار کردے نیں، اسی وی پیار کرنے آں۔ واہ جی واہ، ماشاءاللہ، زبردست۔ اچھا، ہن مینوں ایہہ دسو کہ ملک چ مہنگائی اے، اوہناں دی کوئی سندا نہیں غریباں دی، تسی کدی غریباں دی وی کوئی آواز بنے او؟ جی، انشاءاللہ میں نیت کیتی اے اور میری جنیاں وی فیس بک تے ویڈیو نیں میریاں، میں کوشش ایہہ کیتی اے کہ عوام دے جیہڑے مسائل مسئلے نیں، چھوٹے چھوٹے وی، بریک چھوٹے وی، جس طرح پانی وچ مدھانی پاؤ، بجلی دا شارٹ کٹ سی بڑا سارا، تے پانی وچ مدھانی پاؤ، اپنی بجلی آپ بناؤ، کوئی نہیں پچھن گچھن والا۔ مچ گئی اے ہن ہالا لالا، اوئے سارے لا لو منہ نوں تالا۔ زندگی دے ہن دن ٹپاؤ، پانی وچ مدھانی پاؤ۔ کی کردے نیں حکمران، ہن ایہہ سارے ہوش وچ آن۔ ویہلے نیں ہن سارے جوان، ایہناں نوں کسے کم تے لاؤ، پانی وچ مدھانی پاؤ، اپنی بجلی آپ بناؤ۔ اچھا، تہاڈا اک ہور وی کلام سی، تہاڈا تعلق پسرور شہر نال اے۔ ہاں جی۔ تے پسرور شہر دی جیہڑی کوئی سوغات اے، اوہدے تے وی کدی کوئی کلام بنایا جے؟ جی، اوہدے تے جے این این والیاں ریکارڈنگ کیتی سی میری، تے اوہدے تے ایہہ سی کہ سچ دسو پسرور تہانوں کیسا لگدا اے، ہانڈیاں تے تندور تہانوں کیسا لگدا اے؟ واہ۔ سوہنے مگ گلاس جگ سستیاں ریٹاں تے، ساڈا ماضی حال تہانوں کیسا لگدا اے؟ واہ جی واہ۔ سچ دسو پسرور تہانوں کیسا لگدا اے، ایہہ ہانڈیاں تے تندور تہانوں کیسا لگدا اے؟ اچھا، زبردست ہو گئی تہاڈی، ہو گئی ساڈے اپنی تحصیل دی پہچان دے حوالے نال۔ اچھا، اس توں علاوہ تسی ہور وی کچھ حکمران لٹن لٹان تے جیہڑا ہیگا ایہدے تے کچھ جیہڑی کرپشن ملک دے وچ کچھ لکھیا اے؟ بڑا کچھ لکھیا جی ایہدے تے، بلکہ بہت کچھ لکھیا اے اور اثر کوئی نہیں ہوندا کسے پاسے۔ کیوں کر کے ہنے میں جیہڑا منافع، چورا، منافع خورا، مار پینی آ بڑی۔ اک دن چھڈ جانی دنیا، موت سر تے کھڑی۔ چورا منافع خورا، مار پینی آ بڑی۔ ایہہ میں ہن تازہ لکھیا، بالکل ای تھوڑے دن ہوئے نیں۔ تے ایہو جیہے کلام میں لکھنا واں کہ اک دن ہونا اے فقیر، تینوں پینی پاٹی لیر۔ اک دن ہونا اے فقیر، تینوں پینی پاٹی لیر، بڑا روویں گا اخیر، جان رہنی نہیں اڑی۔ چورا منافع خورا، مار پینی اے بڑی۔ ایہہ جو پتر نیں تیرے، ایہہ نیں فصلی بٹیرے۔ ایہہ پتر نیں تیرے، ایہہ نیں فصلی بٹیرے۔ ایہناں آؤنا نہیں او نیڑے، لاش رہنی آ پڑی۔ او چورا منافع خورا، مار پینی آ کہ دیس میرے دا ایہہ وے دکھ، دیس میرے دا ایہہ وے دکھ، ایتھوں جاندی پئی نہیں بھکھ۔ دیس میرے دیاں خوشیاں رسیاں، روندے پئے نیں سارے رکھ۔ جنہاں ایہنوں لٹ کے کھادا، جنہاں ایہنوں لٹ کے کھادا، ربا اوہناں نوں چھیتی چک۔ واہ۔ چڑیاں کاواں بول نہ چھڈیا، چڑیاں کاواں بول نہ چھڈیا، روندے پئے نیں سارے رکھ۔ اور جنہاں نے سی درد ونڈاؤنا، لیڈراں نے سی درد ونڈاؤنا، ویکھو سارے گئے نیں لک۔ منصف جاوید ظالم ہویا، منصف جاوید ظالم ہویا، انصاف گیا اے جگ توں مک۔ میرے دیس دا ایہہ وے دکھ، ایتھوں جاندی پئی نہیں بھکھ۔ واہ، کیا بات ہے! بالکل تسیں اوہی تصویر کشی کیتی اے جیہڑے اج کل دے حالات نیں۔ اچھا، کجھ شعر مینوں، کوئی چند اک دو شعر تسیں اوہ وی سناؤ جیہڑا تہاڈا اپنا پسندیدہ۔ میرا پسندیدہ اے کہ وسدے شہر ویرانے ویکھے، کرونے دے حوالے نال۔ ویکھو کنی رونق ہوندی شہراں چ، ہر جگہ رونق ہوندی اے۔ وسدے اسیں اجڑ گئے۔ کیوں اجڑ گئے؟ ساڈے کم نہیں چنگے۔ اسیں رمضان شریف چ میں ایسے ایسے بندے ویکھے نیں، رمضان شریف واسطے پورا سال دا سٹاک کر کے رکھدے نیں کہ اسیں رمضان شریف چ چیز ویچاں گے، مہنگی ویچاں گے تے منافع کماواں گے۔ کتھے لائی جانا کہ وسدے شہر ویرانے ویکھے، ایہہ وی اج زمانے ویکھے، اوہ وی روندے ٹر گئے ایتھوں، جنہاں خواب سہانے ویکھے۔ اک پل دے وچ صدیاں دے، اک پل دے وچ صدیاں دے ٹٹدے یار یارانے ویکھے۔ ککھ جنہاں دے پلے نہیں سی، ککھ جنہاں دے پلے نہیں سی، اوہناں کول خزانے ویکھے۔ جتھے جاوید اگدے سن پونے، جتھے جاوید اگدے سن پونے، اوئے اوتھے ای اگدے کانے ویکھے۔ ایہہ وی اج زمانے ویکھے، وسدے شہر ویرانے ویکھے۔ جاندا سب کجھ سوہنا رب جی، جو مرضی لکا کرو۔ جاندا سب کجھ سوہنا رب جی، اور جو کردے نیں بندے سب جی۔ انج دا کدے وی حال نہیں ہویا، او غریب دا ہویا حال جو اب نہیں، غریب دا ہویا حال جو اب جی۔ ماڑے نوں ڈنگ مارن لئی، ماڑے نوں ڈنگ مارن لئی، او بن جاندے نیں سارے سپ جی۔ پیار محبت چاہت والے، پیار محبت چاہت والے، ٹٹدے ویکھے رشتے سب جی۔ غربت نالوں موت چنگی، غربت نالوں موت چنگی، عزت دی جو جاوے لبھ جی۔ مطلب ہووے تے رب رب کردے، مطلب ہووے تے رب رب کردے، مطلب دے نیں بندے سب جی۔ چھڈ کے تے مر جانا یارو، چھڈ کے تے مر جانا یارو، ایہہ کوٹھیاں، بنگلے، کاراں سب جی۔ موت جے کر رشوت لیندی، غور نال سننا جی، موت جے کر رشوت لیندی، ایہہ دولت مند نہ مردے سب جی، غریب دے نمبر پینا سی۔ جاوید دی ایتھے کوئی نہیں سندا، جاوید دی ایتھے کوئی نہیں سندا۔ او تسیں تے سندے او سوہنے رب جی۔ جاندا سب کجھ سوہنا رب جی، جو کردے نیں بندے سب جی۔ انج دا کدے وی حال نہیں ہویا، غریب دا ہویا حال جو اب جی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ناظرین، ایہہ سن ساڈے نال پسرور شہر دے مقامی اور بڑے ہی مشہور پنجابی شاعر جناب جاوید کنول موسیٰ پوری صاحب۔ ایہناں دے کوشش کیتی اسیں کہ ایہناں نال گل وی کیتی جائے اور ایہناں دا ساتھ کلام وی جیہڑا نا اوہنوں وی سنیا جائے۔ امید اے تہانوں ایہہ ویڈیو اچھی لگی ہوگی۔ اک ہور ویڈیو نال اسیں جلد تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ اورنگزیب نوں اجازت دیجیے، اللہ حافظ۔ دیس میرے دا ایہہ وے دکھ، ایتھوں جاندی پئی نہیں بھکھ۔ دیس میرے دیاں خوشیاں رسیاں، روندے پئے نیں سارے رکھ۔ جنہاں ایہنوں لٹ کے کھادا اے، جنہاں ایہنوں لٹ کے کھادا اے، ربا اوہناں نوں چھیتی چک۔